السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، تہانوں پتہ کہ سردی دی آمد آمد آ تے منڈ ٹھنڈ دا نظام آ نا۔ اج میں بلالی پارک دے وچ آیا دوستاں دے کول، دوست احباب نے مینوں سدیا تے اوتھے میں آ گیا تے میں پھس گیا واں۔ جینوئن گل اے، مینوں بہت سردی لگ رہی۔ میں چدر لویٹ کے آیا سیگا، دوستاں نے کہیا چدر لاہ دے دوستا، لے دے۔ میں شعلے فلم دا ٹھاکر لگن ڈیا سیگا تے میں چدر بڑی مشکل لاہی آ۔ لیکن ایہہ سردی دے وچ تسیں ٹینشن نہیں لینی، صرف اسیں تہانوں انٹرٹین کردے رہنا وا۔ تہاڈی وجہ توں میں سردی برداشت کر سکدا واں، اپنے ہر ظلم برداشت کر سکدا، لیکن میں تہانوں کسے طریقے نال انٹرٹین ہون توں نہیں روکاں گا۔ تسیں ہسدے رہیا کرو، مسکراندے رہیا کرو تے کریے فیر شغل میلہ شروع۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، نام کی تہاڈا؟ عدنان۔ عدنان۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ بھا جی، تہاڈا کی نام آ؟ بھا جی، میرا نام ملی اے، لیکن پیار نال لوک چاند چاند کہندے نیں۔ کی نام آ؟ ملی ناں اے، لوک پیار نال چاند سنگھ کہندے نیں۔ ملی؟ ہاں جی، ملی۔ ملی ملی پھر ملی، ملی عشق دی ہوا ملی۔ واہ، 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 تہاڈی سٹیپ تے گل یاد آ گئی۔ نویں کار لئی اے تے نال ایڈا کتا دیندے جیہڑا ڈیش بورڈ تے رکھن، جیہڑا جمپ تے اینج ہلدا۔ میں تے کہیا سی کلے مٹھا پوریا صاحب تسیں وی آؤ گے، نال سنجے دوات وی لیاندا۔ کیہڑا؟ سنجے دوات۔ سنجے دوات۔ تہاڈا منہ ایویں آ جیویں فوتگی دے کارڈ ہوندے۔ ماشاءاللہ، تہاڈا منہ اینج جیویں تماکو والی کچک ہوندی۔ ایہہ خان صاحب تے خان صاحب گھر چوری کرن چلا گیا۔ ایہنوں کجھ نہیں لبھدا، جس توں فنکشن کٹیا آوازاں والے۔ اوہ جیہڑے فنکشن نہیں لکھے ہوندے سارے ڈائری تے، اوہ فنکشن گھٹ آیا وی اوہناں کول بے روزگار آیا۔ ایہنوں اک انھا مل گیا، کہندا عدنان دے گھر جانا، کہندا آیا میرے پچھے پچھے۔ انھا کہن ڈیا۔ نہیں، ایڈے وال توں کاہتوں رکھے، ہن دس پہلے؟ بوجھلا۔ چمٹے دے ہوندے نیں۔ تینوں تاں میں ڈھول والا وی نہیں کہہ سکدا، اوہ بڑے سوہنے ہوندے آ۔ نہیں، وجہ کی بھا جی، مینوں دسو ذرا، تسیں ایڈے لمے وال کاہتوں رکھے؟ ایہہ بندہ تھوڑا جیہا میرا خیال آ پریشر لے گیا، اوہ بھائی دا وی تے کیمرے دا وی۔ چلو بھا جی، تسیں ذرا ایہنوں اٹھاؤنا وا جگتاں مار مار کے۔ مینوں لگدا بھائی پھروں آئے آ۔ میری گل سن، توں ٹینشن نہیں لینی، صرف دو جگتاں۔ یار، دو جگتاں کی ہوندیاں؟ بھاویں کسے بچے کول سن لا۔ توں کڈا تیرا پنڈا وا، چھ ست جھومر والے لائیے نا، سب توں ماڑا تیرے ورگا ہوندا ای، جیہڑا بے لائی نچی جاندا۔ گھوڑے 'چ وڑ کے ایہی نچدا وا۔ ہیں؟ گھوڑے 'چ وی ایہی وڑ کے نچدے ہوندے۔ بس، اودھروں تاڑ تاڑ آؤن ڈئیاں وا۔ چل، دو جگتاں کر دے۔ دوانا کلے جوٹا کھلیا ہوندا۔ توں اٹھ ہی جا۔ سارے دوست اس بھرا واسطے، خبردار جے کسے نے تاڑی ماری۔ بہت شکریہ بھا جی تہاڈا، بہت بہت thank you. نہیں، تیرا جیہڑا نام توں ملی دسیا وا، ہاں جی۔ توں مطلب بدمعاشی ٹائپ نام توں؟ نہیں نہیں، بدمعاشی ٹائپ نہیں، ویسے پیار نال لوک ملی کہہ رہے نیں تے لوک چاند وی کہہ رہے نیں۔ لوک تینوں پیار نال کہندے؟ ہاں جی، لوک۔ جداں تیرے نین نقش نا، سگا ماں باپ پیار کر لے، بڑی گل آ۔ ماشاءاللہ، تہاڈے نین نقش وی راجوآں نال ملدے آ جی۔ تیرے ورگا بچہ سوہنا پینٹ کوٹ وی پاوے نا، پینٹ کوٹ پا کے سوہنے وال، سوہنے بوٹ پائے ہون، تے فیر محلے 'چ اک بزرگ کہن ڈیا ہوندا، "او توں منڈی نہیں جانا؟" شرٹ بڑی اعلیٰ پائی، لگدا بھکھڑے 'چ ڈگ پئے او۔ بھکھڑے 'چ ڈگ پئے او۔ میرا خیال اے ایہنے میری کری جانی، آپاں کوئی دوجا کریکٹر بلا لئیے۔ دوجا کریکٹر کوئی ہے، کسے بندے نے جگتاں کرنیاں ہون۔ لو ناظرین، ایہہ جیہڑا بھائی کریکٹر میرے کول آیا نا، ایہدے آن تے کلیپ بہت ہوئی اے۔ مینوں لگدا کوئی مزیدار کریکٹر اے ایتھے دا۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ بھا جی، کی نام تہاڈا؟ عامر بادشاہ۔ چلو، باقی گلاں بعد 'چ کراں گے، بڑا ٹائم پیا اپنے کول۔ جگت بھا جی نوں۔ آ بھائی دا منہ ویکھ لو، نیسلے دا کھٹا ہوندا۔ تسیں اینج نہیں کرنا اگوں، اینج نہیں ہونا، گھبراؤنا نہیں، جگت کرنی جداں مینوں کیتی آ۔ بڑا تیرا منہ، رضائی 'چ ہی وڑی ہوندی میرے۔ تے اپنا وی ویکھ لو، رضائی 'چوں پیر نکلیا ہوندا۔ ارے کیسا تیرا منہ، مٹھیائی دے ڈبے 'چ آخری میسو دا ڈھیلا ہوندا تیرے ورگا۔ تے اپنا وی ویکھ لو، چھت تے پنا پیا ہوندا۔ چھت تے پنا۔ ماشاءاللہ، لگدا شرٹ تے شطرنج پائی دیکھو۔ اوہ ڈبے ڈبے بنے آ نا۔ چلو ٹھیک آ، بہت شکریہ تہاڈا بھا جی، thank you, بہت بہت شکریہ۔ کوئی نیکسٹ کریکٹر یار آؤ، کوئی جگتاں شگتاں والا۔ ہاں جی، السلام علیکم بھا جی۔ میں کہنا وا۔ وعلیکم السلام۔ ایویں اٹھ کے چاہواں نال تاں بھا جی لے۔ بھا جی، نام کی تہاڈا؟ میرا نام فہد اے بھا جی۔ میرا نام فہد اے بھا جی۔ کیا نام اے میرے یار دا؟ محمد فہد۔ ماشاءاللہ، بہت پیارا نام اے محمد فہد۔ جگت میرے یار نوں کوئی۔ منہ دیکھ لو بھا جی، برف تے مونگ پھلی لائی ہوندی۔ ہتھوڑا لایا ہوندا کٹ کے، کہندا برف تے مونگ پھلی لائی ہوندی۔ ملی آ بئی۔ منہ دیکھ لو، یخنی 'چ پیر ڈبیا ہوندا۔ آہ منہ دیکھ لو، ہیلمٹ تے بودی آئی ہوندی۔ ہیلمٹ تے بودی۔ منہ دیکھ لو، موٹر سائیکل دا کھبا اشارہ ہوندا۔ لو ناظرین، ایتھے دا جیہڑا سچا نگینہ کہہ لو کہ ایتھے دا بڑا زبردست کامیڈین، فل شغلی میرا بھرا، اوہ ساڈے کول پہنچیا وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایڈا دور میرا بھرا کاہتوں بیٹھا؟ دل کرن ڈیا سی۔ نام کی میرے بھائی دا؟ عبدالوحید۔ سوری؟ وحید۔ وحید۔ وحید بھا جی، ایہہ کریکٹر دیکھن ڈئے؟ وڈا بھائی آ اپنا۔ اچھا، ایہہ پتہ نا اوہ پکیاں جگتاں کرن، تلا کڈھ لیا۔ نہیں، میں ویسے ای اوہ وڈا بھائی آ، تعلق اللہ معافی کرے، اوہدے کول پیسے لینے میں۔ تعلق کاہدا کڈھنا، تعلق میں دس۔ جگت مارو کوئی اوہنوں۔ ڈھڈ آلا سپ ہوندا یار، پاگل اے۔ کی کہیا؟ ڈھڈ آلا سپ ہوندا۔ ڈھڈ آلا سپ ہوندا۔ ملی توں لا۔ ایہنے سال لا کے وال وڈے کیتے، وڈے کر کے تے 8000 روپے چھٹانگ ویچ تے۔ موبائل لے لیا تے بیلنس مک گیا۔ تے اگوں کہندی، "آپ کا بیلنس ناکافی ہے۔" کہندا، "مینوں کال ضروری کرنی، میری وی مجبوری سمجھن دی کوشش کرو۔" ایہہ وی دی اک لت خراب اے، ایہنوں دہی لین بھیجو، لسی بن جاندی۔ لو ناظرین، آہ بھا جی کہندے، "یار میری معذرت، میری تھوڑی طبیعت نہیں ٹھیک ہے تے میں لہٰذا جگتاں نہیں کر سکدا۔" بھا جی، تہانوں اجازت آ۔ کی ناں جی تہاڈا؟ اک منٹ صبر کر، تہاڈے نین نقش بڑے ملدے آ، تسیں بھرا تے نہیں کتے؟ جی جی، بھائی وڈے اپنے۔ تیرا بھائی اے وڈا؟ ہاں ہاں۔ تہاڈے کھمے کنے ملدے آ آپس یار۔ ہن تسیں ایہہ چاہندے آ میں اوہنوں جگتاں کراں، اپنے بھرا نوں؟ کسے دے بھرا نوں کر دے فیر، مینوں کر لا چل۔ اوئے، اے ٹی ایم چوں پل کڈھائی ہوندی اے۔ بہت اچھے، آہو، اگے۔ اخبار چ بلی لپیٹی ہوندی۔ اچھا، اگے۔ صوفے تے اٹ پئی ہوندی۔ توں وی ہن بھرا دا حیا ای کرنا۔ میں حیا کر رہیا، چھوٹا ویر آ۔ ایہہ میلہ ہویا سی اک قم دا۔ ہاں۔ اوتھے جھوٹے چ وچھڑے سی اسیں دوویں۔ اج ملاقات ہوئی مٹھے دے شو چ۔ اوہ گھمدا ای؟ ہاں، گھمن والے جھولے چ، جیہنوں تسیں ویکھ کے ایں کر رہے سی، جھوٹا لے نہیں سی رہے۔ چل میرا بھائی، نوں جگت کر، تیری مہربانی، مینوں تنگ نہ کر یار۔ او لیلے ویکھن والا ہتھ ہوندا اے۔ جدوں منڈی جا کے اپروں چیک کری دے۔ الفی نال کرنٹ جوڑیا۔ آ بھرا میرا صرف کرنٹ کھا کے رجدا، اوداں نہیں رجدا۔ گمبے نوں پھڑ کے کہندا، "بھوان، اسیں وڈے بھوان ہیگے آں، وڈے بھوان ہیگے آں۔" کرنٹ پیا، کہندا، "او مر وی۔" فوتگی دی بد ہوندی۔ ناظرین، ملی نے بہت اچھیاں جگتاں کیتیاں، جینوئن کنے کریکٹر اٹھائے نیں۔ تے ہن ملی آ میرا یار اٹھے۔ ملی بادشاہ، بہت بہت شکریہ تیرا، لو you میری جان دا ٹوٹا۔ یار، اک واری کلیپ کرو ذرا ملی واسطے۔ بہت بہت شکریہ ملی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، تہاڈا نام؟ بھائی علی انوار۔ علی انوار بھا جی۔ بھائی جگت۔ بھائی چھوٹا ویر آ اپنا۔ او یار، سارے ایتھے تعلق والے ای آؤن ڈئے۔ تسیں مینوں فیر کاہتوں بلایا، جے تہاڈی اینی تعلقداری آپس چ؟ نہیں نہیں بھائی، تابعدار، تہاڈے تابعدار سر۔ اوہ وی ایدھروں وی بھرا، ایدھروں وی بھرا۔ جگت۔ دیگ چ اکو ای انڈا ابالیا ہوندا۔ سپرمین ہوندا سی، گھر لیٹ پہنچیا، ابو نے کن پھڑا تے۔ تے سپائیڈرمین بنن دا شوق سیگا تے اصلی جاڑے لاہ کے آپے لائے ہوئے آ۔ ہولی ہولی کھلے گا، دیکھنا۔ سپرمین جی تھوڑا کو اڈیا وا تے گھروں فون آ گیا، ددھ لیانا گھر آ۔ دہی لین چل گیا وا تے پیالہ لے گیا وا تے پائیا دہی پوایا وا تے پیالہ اپر تک بھر کے تھوڑا جیہا بچ گیا تے اوہنوں چھڈن نہیں ڈیا، پیالہ مودا کر کے نا ایدھر پا دے۔ سارا ای رول لیا۔ بیٹمین سیگا تے اصلی چمگادڑ متھے تے لائی گئی۔ بیٹمین۔ سپ نے مرچاں کٹیاں ہوندیاں۔ اینا کرو بھا جی، دو سپ نکل گئے تے ایہناں نے دیگاں چکن والا بنا لیا۔ ناظرین، بھائی نوں ذرا نیند آئی آ، کہندا میں نیند چوں اٹھ کے آیا واں۔ تے میرا خیال اے کہ بھائی نوں آپاں سون دئیے۔ بھا جی، تسیں سووو چل کے۔ مہربانی سر۔ اس توں پہلے منجی ملی جائے، نکلو تسیں۔ مہربانی۔ السلام علیکم۔ ہاں جی، السلام علیکم۔ بیٹا، نام آپ کا؟ ابوبکر۔ ابوبکر، ابوبکر بیٹا، ایہنوں جگت کرنی کوئی۔ ایہدا منہ ای ہے نہیں جگت والا۔ یار، کڈا معصوم بچہ، کہنوں ایہدا منہ ای نہیں ہے جگت والا۔ جگت۔ ایہدا منہ دیکھو، کتے دا مگراڑ ہوندا۔ ایہدا بھائی چاچا فوت ہو گیا بھائی، ایہہ نا قبرستان چلا گیا، قبر دا بک کران، کہندا بھائی 500 روپیہ، کہندا 250 لے لئیں، لتاں باہر کڈھ دے۔ یار، بہت اچھی گل اے۔ نہیں، ٹھیک اے یار منڈا۔ ایہناں دے گھر مہمان، ایہدی امی کہندی، "کجھ لیا، رکشہ لے آ۔" دلہا تے روٹی کھا کے کہندا، "دلہے دا منہ تاں دکھا دیو۔" کٹیا پھل ہوندا اینا لیگ دے گل۔ توں تے اینا کو ای اے۔ شہزادہ میرا ببر شیر۔ برگر لین گیا، برگر دا ناں بھل گیا، کہندا، "50 روپے والی معافی دے دیو۔" 11 بجے نوں روک کے کہندا، "ہارن وجایو، میرے بچے خوش ہوندے۔" 11 بجے دا جھامبا ہوندا۔ جتھے فرشتہ روح کڈھن لگا، اوتھے ای چک لیندا۔ بہت اچھے یار۔ ناظرین، قسمے مینوں نہیں سی پتا کہ یار اس بچے نے ایڈا زبردست ماحول بناؤنا۔ اچانک ہی میں کہیا توں آ جا، مینوں تاں میں کھما دیکھ لیا سی اس بچے دا۔ چل یار کوئی جگت۔ یار، اوہنے میری بس کرا تی آ، میری پناہ وا بھائی منڈے توں۔ میں جا رہیا۔ میرا ببر شیر آ۔ بھائی، منڈے توں پناہ وا، منڈا ٹھیک ہویا۔ لو جی، کٹ گیا منڈا۔ تسیں فیر اجازت آ تہانوں ساڈے ولوں۔ میں کیہا اجازت۔ تے آپاں کوئی ہور کوئی تیرا یار دوست تیرے طرح دا۔ چلو، آؤ، بہت شکریہ۔ اوکے۔ تاڑیاں یار دے واسطے۔ اوئے۔ ہن ایداں لگدا بچیاں نوں ادھی چھٹی ہوئی تے ایدھر آ گئے سارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹا، اچی بولنا میرا پتر۔ نام کی تہاڈا؟ احمد۔ احمد۔ احمد بیٹا، ایدھر جگت مارو گے؟ خسریاں the hotel ہوندا۔ اوہنے ایہہ نہیں کہیا نہیں بھائی یا ہاں جی نہیں، خسریاں the hotel ہوندا۔ اوہنوں پچھدے ہن۔ بھائی، ایہہ نا ددھ لین چلا گیا، ددھ لے کے جا کے نا بھائی نوں کہندا کہ نا میں نا کتے لئی یار ددھ چاہیدا، 30 روپے دا کر دے۔ کہندا توں ایتھے پینا کہ لے کے جانا؟ کہندا کتے لئی ددھ چاہیدا، اوہ کہندا ایتھے پینا کہ لے کے جانا؟ ڈاکٹر کول جاندا، جا کے کہندا مینوں ٹی بی ہوئی، ڈاکٹر کہندا دوست لئی میچ لگا۔ السلام علیکم ناظرین، تسیں ایہہ سمجھو کہ میں تہانوں دوبارہ سلام کیوں کیتی۔ ناظرین، اوتھے جتھے میں پہلے شو کر رہیا سی نا، اینا رش پے گیا تے اوتھے گراؤنڈ دے وچ ٹھنڈ وی بہت سیگی۔ میں اکھ بچا کے نکل آیا تے بھجیا۔ آہ گلی دے وچ ہن یاراں دوستاں نال صلاح مشورہ کر کے نے ایہناں نال جگتاں کرن لگے آں تے دیکھدے آں پھکیاں یا مٹھیاں یا پکیاں، ایہہ تہاڈے نصیب آ۔ آپاں ایہناں نال شغل میلہ شروع کر دینا وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی نام تہاڈا؟ مینوں سوچ لین دے اک واری۔ توں سوچ لا، میں تیرے نال گل کر لاں۔ ہاں، کرو۔ ایدھر تے ویکھ لے یار۔ کیوں؟ ایداں جگتی یاد نہیں نا ہونی۔ بہت اچھے، میں لک تے لکھی سی۔ کی کہیا؟ میں کہیا میرے لک تے لکھی سی۔ اوہدی اکھ ویکھ کے کیسے کیتی اے۔ نہیں، اوہ مونہہ ویکھ کے آؤندا نا، ایداں کی آؤندا پرے۔ چٹنا وا۔ اوہ کریکٹر کیسا وا؟ ایداں دا۔ چٹنا تے اے کہندے، اوہ مایونیز چ مونہہ دے کے آیا۔ بہت اچھے، میری بکلا شوارما وا بیٹا۔ یار، اوہنے کھما کیسا کیتا؟ آیا سی بالکل سیریس تے ایویں ہو گیا۔ ترلے کش مونہہ کیتا ہویا، دیکھ تے سہی۔ صدقے جاواں اوئے، سرمے نال ملا لکھی ہوندی اوئے۔ رمیش، ٹینشن نہیں لینی کسے قسم دی۔ او ویرے، میں فیئر لولی لائی ایداں ویکھن ڈیا، ہیں؟ یار بھائی، کی اے یار، ایہہ دیکھیو۔ ایہہ کرکٹ کھیلدا سی تے پہلی بال تے آؤٹ ہو گیا۔ تے جدوں ایں کر کے آن لگا تے عوام نے آنڈے، جتیاں تے پتا نہیں کی کی ماریا۔ کہندا کہ شرمندہ نہیں ہوندا، کہندا دیکھیا امپائر دے غلط فیصلے تے عوام کنی ناراض ہوئی لے۔ توں نا لت تھلے کر لے، ایں لگدا چاقو بند کیتا۔ لو دوستو، ذرا رمیش بھائی نوں آپاں اجازت دینی، اوہنوں ذرا بہت ضروری کم یاد آ گیا۔ اوہ میرا خیال اوہدے نال ذہن نہیں کھل رہیا اوہنوں، میں تاں نہیں ستے نوں سی ٹھا لیا وا، کی وجہ وا۔ تے آ بھائی میرے نال ہیگا رمیش بھائی، بہت بہت شکریہ تہاڈا، thank you. لو ناظرین، ایدھروں کریکٹر فیر چینج، ایدھروں میرا شہزادہ، ایہہ ٹیرو بیان دے میرا ویر آ ایہہ، ایہدا نام آ بشریٰ ٹیری۔ اوہ اوداں ہی آ، تے ایدھروں کریکٹر چینج۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ بھا جی، تہاڈا نام؟ عرفان علی بھائی۔ بھا جی، اک واری ذرا فیس اینوں کرنا۔ تہاڈا بڑا چھوٹے تالے ورگا مونہہ آ۔ تہاڈا بڑا جنگی جہاز ورگا مونہہ آ۔ اک تہانوں میں گل دساں؟ ہاں جی سر۔ آہ گل تسیں محلے چ نہ کردے تے بہت پھکے پینا سی۔ تسیں محلے چ کر کے بچ گئے آ۔ باقی ایہنوں کوئی جگت؟ فائنل چ چھ گول اپنے ول ہی کر لئے۔ میں کہیا اودھر کر، کہندا اوہ تاں مینوں کرن نہیں دیندے۔ ایہدے بھرا دی بانہہ ٹٹ گئی تے اوہنے کہیا پلستر ہونا تے سیمنٹ بجری لے آیا۔ من گیا اپنا۔ پنج سونے دیاں انگوٹھیاں پا کے نا تے پاناں نوں جا کے کہندا پنج پان لا دے، اگوں اوہنے وی سونے دند لوا دے، کہندا میں نہیں لاؤنے۔ بینک چ ڈکیتی کیتی، اوسے ٹائم پھڑیا گیا۔ اوہ پولیس والی اوتھے بیگ گنن ڈیا سی۔ تسیں لہٰذا ناظرین، اس بھائی نوں اجازت دیو۔ اس بھائی واسطے ایہنے جیہڑا ایکٹ کیتا نا سارا اکھ والا، تے میرا بھائی بالکل ہن بس کر دے ذرا۔ ایہہ بالکل اوکے آ۔ تسیں کتے کہو نا شو دے وچ مٹھی دی دل آزاری کیتی، اوہ نظام کوئی نہیں۔ ایہہ صرف جسٹ فن کر رہے سی تہانوں ہساؤن واسطے۔ ایہدے واسطے ذرا زوردار تاڑیاں۔ بس اوئے، بس، بس۔ لو ناظرین، ایہہ میرا ننھا منا بچہ، ایدھر دیکھو ذرا، ننھا منا کامیڈین میں پھڑیا وا۔ ایہنوں میں کہیا کہ توں صرف مینوں جگتاں کرنیاں تے میرا شہزادہ تہانوں ہن جگتاں کر کے دکھاندا، مینوں کرنیاں میرا پت۔ ایہہ ایہناں دی گلی چ ایمبولینس آئی، روک کے کہندا جو وی کچھ ہے وا کڈھ دیو۔ اوہناں نے لاش کڈھ کے موڈھے تے رکھ تی۔ اچھا، اوہ بھائی وڈے دنداں والیا، اوہ وڈے دل والیا، توں وی مینوں جگت کرنی اے۔ اوہ بچہ، اوہنوں میں جگت نہیں کرنی۔ نہیں، نہیں، بچے نوں رہن دے، مینوں کر۔ میرا بھتیجا، اوہنوں کچھ نہ کہیں۔ میں کہیا اوہنوں جگتاں تہانوں کرن دیو، میں سائیڈ تے بیٹھا، بیٹھا رہن دے مینوں۔ اگر میں اک حساب لایا تے نہیں، میں باہواں بنھ دیاں، اوہنوں پھکا ہو جانا ای۔ ایہناں گھر جن آ گیا، امی کہندی، "بٹھا، میں چاہ پانی لے کے۔" نہر چ بچے نہا رہے، کہندا، "باہر آ جا، تالا لانا۔"